بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائے یا رسول اللہ لو نظروا الى اقدامہم لابصرونا، اے غار دے دہانے تے اے کھڑن تے پہنچے ہوئے، اگر اے اپنے پیریں دو دیکھیں چاہتا تلو اساں نظر آ جائے، تلو اساں نظر آ جائے۔ این موقع تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کیا تلقین اور کیا حکم ارشاد فرمائے، اور جرا سبق میں شروع وچ دسا آیا، جرا جملہ دسا آیا، جو کئی بھی مشکل مرحلہ بنے تا اللہ اللہ کی تھی، سارے بولے سو کیا کی تھی ہوں، اللہ اللہ کی تھی ہوں۔ اے بھی مشکل مرحلہ آئے کہ لوگ پیچھا کریں دے ہوئے غار دے دہانے تے پہنچ گئے، صورتحال بھی یہ بن گئی ہے۔ حضرت ابوبکر صدیق ارشاد بیٹھے فرمائیں لو نظروا الى اقدامہم لابصرونا، یا رسول اللہ اگر اپنے قدمیں تو دیکھیں چاند چلو اساں نظر آوے سن، پریشانی دا عالم ہے، تھوڑی گھبراہٹ آئی ہے۔ اللہ کے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر لا تحزن، ابو بکر لا تحزن ان اللہ نقطے تے توجہ فرمائے سو۔ اللہ دے پاک پیغمبر موسیٰ علیہ السلام تے بھی مشکل وقت آئے، انہیں دے فوج تے لشکر تے بھی مشکل وقت آئے، تے اے مشکل وقت اللہ دے پاک پیغمبر تے بھی آئے، اے مشکل ٹائم اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دے صحابہ تے بھی آئے، اے مشکل وقت اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دے پہلے صحابی خلیفہ بلا فصل ابو بکر صدیق تے بھی آئے۔ اللہ دے پاک پیغمبر قرآن مقدس پڑھ پڑھ کے بیٹھے سنیں لا تحزن ان اللہ معنا۔ ابو بکر پریشان تھی من دی لوڑ نہیں، میں محمد کریم اللہ کریم دی حکم تے مرضی نال تے کوئی تے تمام دی تمام امت کو ایک پیغام بیٹھا لینا کہ زندگی دے اندر کوئی بھی مشکل آوے، کوئی بھی پریشانی آوے، نا امید نہیں تھی منا، پریشان نہیں تھی منا، مایوس نہیں تھی منا، خود خوشیاں نہیں کرنا، قتل و غارت نہیں کرنی، خون ریزی نہیں کرنی، جیو اتنی پریشانی بھی زندگی دے اندر آونی، چاہے اپنے پریشان کرن، بیگانے پریشان کرن، گھر والے پریشان کرن، دوست احباب پریشان کرن، جیو اتنی پریشانی بھی آونی، زندگی دے ہر معاملے دے اندر اللہ اللہ کرنا تیجا کام میں، اللہ کریم اپنی رحمت دے نصرت دے نال تیری زندگی دے اندر بہارا دے دینا محمد دے اللہ دا کام میں، محمد